أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الأخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين. آمنت بالله صدق الله مولانا العظيم. یا صاحب الجمال و یا سید البشر من وجهک المنیر لقد نبر القمر لا يمكن الثناء کما کان حقه بعد از خدا. بزرگ توئی قصہ مختصر. گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکساں را پیر کامل کاملان را رہنما. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا رحمت للعالمین وعلا آلک واصحابک یا شفیع المذنبین. کر دو کرم شاہ جیلانی میرا بغداد والیا. کر دو کرم شاہ جیلانی میرا بغداد والیا. کر دو کرم شاہ جیلانی میرا بغداد والیا. مل کے کر دو کرم شاہ جیلانی میرا بغداد والیا. عبدالقادر جیلانی میرا بغداد والیا. یہ پیرانے پیر دا فیض ہے. ہاں یہ پھول بڑی دوروں آئے نے. کوئی محلہ حیدرآباد تو تے کوئی پائی والے تو. اللہ کے دعا کرنے ہیں مولا جڑے لوگ سادات نال اہل بیت نال علماء نال پیار کردے ہیں تو انہاں دے بختاں نو انج سجا دے, مقدراں نو انج سجا دے, لیکھاں نو انج سجا دے کہ مولا مالا مال فرما دے. ماسٹر گین تے مائی گین دے.
ہاں کر دو کرم شاہ جیلانی میرا بغداد والیا کر دو کرم شاہ جیلانی میرا بغداد والیا کر دو کرم شاہ جیلانی میرا بغداد والیا عبدالقادر رل کے عبدالقادر جیلانی میرا بغداد والیا میرا یا جا کرم کما جا میرا یا جا بغداد والیا دل میرا کر دے نورانی میرا بغداد والیا نعرہ غوثیہ میرا یا جا دیدار کرا جا سکھ دیان دیدار کرا جا سکھ دیان دیدار کرا جا دل میرا کر دے نورانی میرا بغداد والیا دل میرا کر دے نورانی میرا بڑی 11ویں والے پیر دا مہینہ ہے ذرا ذوق نال بڑی 11ویں دیوان والےو تے ذرا مل کے ذوق دا اظہار ہو جائے دل میرا کر دے نورانی میرا بغداد والیا بسدا رہے تیرا بیڑا بسدا رہے بسدا رہے تیرا بیڑا خالی کاسا پر دے میرا خالی کاسا پر دے میرا خالی کاسا پر دے میرا عرضاں کرے تیری دیوانی میرا بغداد والیا عرضاں کرے تیری دیوانی میرا بغداد والیا کر کر تیرے کر تیرے دیوے پل دے تھا تھا تیرے لنگر چل دے تھا تھا تیرے لنگر چل دے تھا تھا تیرے لنگر چل دے دنیا ہوئی تیرے دیوانی میرا بغداد والیا دنیا ہوئی تیرے دیوانی میرا بغداد والیا کر دو کرم شاہ جیلانی میرا بغداد ٹھیک ہے
حضرات ذی وقار قابل قدر دوستو واجب الاحترام بزرگوں نوجوانوں دوستو ساتھیوں بچوں ربیع الثانی شریف دا پہلا جمعۃ المبارک اللہ کریم نے خالق ارض و سما نے روز حشر دا نا ایک نقشہ کھچیا۔ اللہ کریم نے فرمایا لوگو وہ دن ایسا دن ہوئے گا کیڑا دن کان مقدارہ 50,000 سنۃ 50,000 سال دا دن۔ وہ دن جے دے بارے اللہ دا قرآن آخدا ہے یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ۔ بھیڑا بھائی نہیں بن گے، ماں باپ نہیں بن گے، بیوی زوجہ رفیقہ حیات نہیں بنے گی، بیٹے ساتھ چھوڑ جان گے۔ اس دن دے بارے سورہ زخرف جڑا میں مقام قرآن مجید فرقان حمید تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے، اللہ کریم نے فرمایا الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین۔ فرمایا جس دن گہرے دوست ایک دوسرے دے دشمن ہو جان گے، الا المتقین سوائے متقیاں دے، سوائے پرہیزگاراں دے، سوائے زہد والیاں دے، سوائے ورا والیاں دے، یعنی متقی تقوی والے زہد والے ورا والے اللہ تو ڈرن والے اے جڑے نے نا انہاں دا ایک رشتہ انہاں دا تعلق انہاں دا ریلیشن او تے مضبوط ہی ہوئے گا، او دوستی دشمنی وچ نہیں بدلے گی، لیکن جڑے باقی ہونگے نا دنیاوی دوسرے رشتیاں والے تعلق والے انہاں دے تعلق دوستیاں والے نہیں ہونگے، دشمنیاں چ بدل جان گے۔ ایک دین دا رشتہ رہ جائے گا، ایک اسلام دا رشتہ رہ جائے گا، ایک تقوی زہد اور ورا والا رشتہ رہ جائے گا۔ جب دنیا دے سارے رشتے ختم ہو جان گے، ایک تعلق تقوی والا یعنی اللہ تو ڈرنا والا وہ رہ جائے گا۔ اللہ نے پوچھنے ہیں مولا وہ کون لوگ ہونگے، انہاں دی نشانی کی ہوئے گی، وہ کنج دے لوگ ہونگے جڑے متقی نے جڑے پرہیزگار نے۔ اللہ قرآن مجید فرقان حمید سورہ یونس اندر انہوں انج ایکسپلین کردا ہے۔ اللہ فرماندا ہے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ فرمایا خبردار ہو جو جڑے اللہ دے ولی نے نا انہاں نو خوف کوئی نہیں، انہاں نو غم کوئی نہیں۔ تسی آکھو گے جی ایتھے تے ولی دی گل ہے، دوست دی گل ہے، تسی متقین دی گل کردے ہو، میں تقوی نو فوکس کردے آیا لفظ تقوی تے میں مضمون نو لے کے چلنا ہے اور حضرت غوث اعظم رحمت اللہ علیہ دی شان تقوی دے تناظر اندر بیان کرنی ہے۔ تقوی اللہ تو ڈرنا، متقی ہو جانا، پرہیزگار ہو جانا۔ اللہ فرماندا ہے الذین آمنوا جڑے اللہ دے ولی نے نا انہاں نو خوف کوئی نہیں، انہاں نو غم کوئی نہیں۔ اگے فرمایا اگلی آیت دے اندر فرمایا الذین آمنوا جڑے لوگ ایمان لے آئے وکانوا یتقون اور اللہ تو ڈرے، متقیاں دی گل فرمایا جڑا متقی ہوندا ہے وہ میرا سجن ہوندا ہے، جڑا متقی ہوندا ہے میرا سجن ہوندا ہے، میرا یار ہوندا ہے، میرا دوست ہوندا ہے، میں نو اپنا بیلی بنا لینا۔ انہوں پھر میں سرٹیفکیٹ دے دینا، ڈگری دے دینا کا دی بے خوف ہون دی، بے غم ہون دی۔ انہوں پھر خوف نہیں ہوندا کسے دا بھی، غم نہیں ہوندا، نہ انہوں حزن نہ انہوں ملال نہ خوف انہوں غم۔ اللہ دا قرآن پڑھنے ہیں، لا ریب کتاب پڑھنے ہیں، ذرا تھوڑا جا تقوی جڑا انہوں ایکسپلین قرآن مجید فرقان حمید دی روشنی وچ کر لئیے، پھر ویکھئے کہ محبوب سبحانی کتب ربانی شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ جنہ دی اسی وڈی 11ویں دا ذکر تے عام دنہ وچ بھی آپ دا تذکرہ کرنے ہیں، اسی اس واسطے کرنے ہیں کہ اے اللہ دا بندہ اللہ تو ڈرن والا سی، متقی نہیں سی بلے متقیاں دا امام بن کے آیا سی۔ تقوی اختیار کیتا اور لوگاں نو تقوی دی نصیحت کیتی۔ پہلے او لفظ تقوی جنہوں اللہ نے فرمایا نا اے ایک کوئی رشتہ رہ جانا روزے حشر، باقی رشتے ختم ہو جانے۔
بات یاد ہے نا، ایک رشتہ رہ جانا تقوی والا۔ اللہ دا قرآن آخدا وَتَزَوَّدُوا فَإِنَّ خَيْرَ الزَّادِ التَّقْوَىٰ۔ ایک بار پھر آکھو سبحان اللہ۔ فرمایا سامان تیار کر لو، کادا توشہ آخرت، آخرت دا سامان تیار کر لو۔ اللہ فرماندا ہے وَتَزَوَّدُوا، سامان تیار کر لو۔ سامان ہے ہوئی نماز روزے زکوٰۃ حج حقوق اللہ حقوق العباد کے چلنا۔ اگے فرما فَإِنَّ خَيْرَ الزَّادِ التَّقْوَىٰ، فرما بے شک جڑا بہتر زاد راہ ہے نا، بہترین زاد راہ ہے، فرمایا وہ تقویٰ ہے، وہ اللہ تو ڈرنا ہے۔ اللہ تو بولو متقی بن جانا ہے، پرہیزگار بن جانا ہے، زہد اور ورا والا بن جانا ہے۔ یہ بہترین سامان ہے تواڈے واسطے، اے سامان اختیار کر لو۔ اللہ فرماندا ہے جدو یہ سامان تسی اختیار کر لو گے پھر میں تانوں اپنا سجن بھی بنا لاں گا، یار بھی بنا لاں گا۔ لہذا اسی ہن سامان تیار کر رہے ہیں، زندگی دا پتہ نہیں کدوں آ جانی ہے۔ پھر اللہ کریم فرماندا وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَىٰ، ایک بار ہاتھ چوک کے آکھو سبحان اللہ۔ جنہ سونا آپریٹر نے ساؤنڈ چلایا نا اُنی اچھی تسی سبحان اللہ دی آواز دا لطف نہیں دیتا۔ اج بھی وچ بندے سوچدے نے پے میں اللہ دا قرآن پڑھنا، لا رہب کتاب پڑھنا، منبع نور و ہدایت کتاب پڑھنا، میں 11ویں آلے دے نا دیاں 11 قرآن دیاں آیتاں پڑھ کے میں تقویٰ دے موضوع تے تینوں بڑی خوبصورت ایک گلدستہ بنا کے مضمون دا تیرے اگے رکھنا ہے۔ یہ دل کیتا تے 11ویں تو بعد 12ویں آلے دے میلاد دی نسبت بھی ہو سکتی ہے، 13ویں 14ویں 15ویں 16ویں 17ویں نسبت بھی ہو سکتی ہے۔ میرا مضمون ہے تقویٰ اختیار کرو۔ اللہ فرماندا سارے رشتے چھڑ جان گے، تقویٰ جڑا ہوئے گا نا متقیاں دے کول بہن والیاں دا رشتہ ختم، بولو بولو نا، رشتہ ختم نہیں ہوئے گا۔ اسی اتھوں گل شروع کیتی ہے۔ میں کو دسنا پیا اللہ فرماندا ہے جڑا بھی تسی سامان تیار کر دے ہو سارے سامان چو آخرت دا سامان تقویٰ ہے، متقی ہونا، اللہ تو ڈردیاں رہنا۔ بھئی جڑا رب تو ڈر گیا پھر جتھے بھی جس بندے نال دی پبلک ڈیلنگ ہوئے گی وہ آپ ہی سیدھا ہو جائے گا، شریف تقاضیاں دے مطابق گفتگو کرے گا، بولو نا۔ پھر انہوں پتہ ہوئے گا میں وراثت دے قوانین پورے کرنے نے، بھیناں دا حق دینا ہے، بھراواں دا حق دینا ہے، کتھے گوانڈیاں نال کنج دا سلوک کرنا ہے، پڑوسیاں نال رشتہ داراں نال، انہوں سارا ہی پتہ ہوئے گا، رب تو ڈردا ہوئے گا نا۔ اللہ فرماندا بہترین تہاڈا ذات راہ تقویٰ ہے۔ اگلا میں قرآن پاک دا مقام پڑھیا وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَىٰ، فرمایا مدد کریا کرو نیکی دے کماں وچ، بولو بولو نیکی دے کماں وچ، فرمایا نیکی دا کم ہوئے تے تقویٰ دا کم ہوئے، ایک دوجے دی مدد کریا کرو۔ جڑا کوئی بندہ رب تو ڈر کے کوئی چنگا کام کردا ہوئے تے پیچھے نہ ہو جایا کرو، او دے نال موڈا لا کے اگے سامنے کھڑے ہو جایا کرو۔ مبلغ تبلیغ کردا ہوئے، خطیب خطاب کردا ہوئے، کوئی مدرسہ بناندا ہوئے، کوئی مسجد بناندا ہوئے، کوئی مسجد چلاندا ہوئے، کوئی ادارہ چلاندا ہوئے، کوئی کسے پڑوسی نو 10 تھیلے آٹے دے پہنچاندا ہوئے، کوئی غریباں بچیاں دیاں شادیاں کراندا ہوئے، یتیم خانہ کھلواندا ہوئے، کوئی این جی اوز دی تعمیر و ترقی واسطے کام کردا ہوئے، فرمایا انہوں ڈسکریج نہیں کرنا بلکہ او دی حوصلہ افزائی دے ایسے طریقے اختیار کرنے نے۔ وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَىٰ، نیکی دا کم ہوئے تے تقویٰ دا کم ہوئے، موڈے نال موڈا لا کے کھلو جانا ہے، او دی مدد کرنی ہے۔ اچھی آکھو نا سبحان اللہ۔ اللہ دا قرآن پہ پڑھنا آگے سنو یار، تفسیر القرآن بالقرآن پڑھنا تقویٰ دے مضمون تے اللہ دا قرآن بڑا بیان کیتا۔ میں کچھ نشانیاں لا کے اپنے سامنے لا رہب کتاب رکھی، منبع نور و ہدایت کتاب رکھی، سچی تے سچی کتاب رکھی تاکہ سمندر اندر غوطہ زانو کے کنارہ ہی نہ لبے بلکہ اسی سانو پتہ ہوئے اے اسی اس رستے تے چلنا ہے۔ اللہ دا قرآن آخدا ہے لوگو جڑے دنیا تے رہنا لے سن لو، حشر دا
میدان ہوئے گا، مامے چاچے تائے پھپھیاں ماسیاں سارے رشتے ختم ہو جان گے، ایک ہی رشتہ رہ جائے گا کیڑا؟ متقیاں والا، پرہیزگاراں والا۔ متقیاں کول بیٹھیا کر، تقوی اختیار کریا کر، اے تقوی تیرے واسطے بہترین ذاتی راوے، قبر چ کم آئے گا، حشر چ کم آئے گا۔ پھر اللہ فرماندا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلہ۔ آخو سبحان اللہ۔ سنیو اللہ فرماندا اے ایمان والیو، اے ایمان والیو، اے ایمان والیو، اے مومنو، لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھن والیو، اللہ تو ڈرو، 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 اللہ تو ڈرو۔ آمنوا اتقوا اللہ۔ میں تانوں سبق یاد کرا کے جانا ہے، سبق یاد کرا کے جانا ہے۔ بڑی 11ویں والے پیر دا مہینہ، اسی پیراں نے پیر نو تاں منیا کہ خود بھی تقوی اختیار کیتا تے سانو تقوی اختیار کرن دی سیرت دیتی، کردار دیتا۔ میں اللہ دا قرآن پڑھنا، پھر غوث پاک دا تقوی بیان کرنا۔ اللہ فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے لوگو ایمان والو اللہ تو ڈرو، تقوی اختیار کرو، تقوی اختیار کرو، تقوی اختیار کرو۔ تے فرمایا وابتغوا الیہ الوسیلہ، فرمایا او دے تک پہنچن دا وسیلہ تلاش کریا کرو۔ شہزاد بدر شاہ وسیلہ کتھے لکھیا؟ وسیلہ کتھے لکھیا؟ وسیلہ کتھے لکھیا ہے؟ میں کہا وسیلہ قرآن وچ لکھیا ہے، لا ریب کتاب وچ لکھیا، سورہ مائدہ کھول۔ میں اپنے سامنے قرآن رکھ کے بیٹھا تینوں دسن واسطے بھی اے اللہ فرماندا جب میرے تک پہنچنا ہے تو وسیلہ اختیار کر۔ میں کہا مولا وسیلہ اے ذریعہ قرب دا کی ہے؟ وسیلے بہت سارے نے، نماز بھی اللہ تک پہنچن دا وسیلہ ہے۔ بولو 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 بولو، تساں میرا پوری توجہ نہیں پہ کردے۔ نماز اللہ دے قرب دا وسیلہ ہے، روزہ اللہ دے قرب دا ذریعہ ہے، زکاة اللہ دے قرب دا ذریعہ ہے، حج اللہ دے قرب دا ذریعہ ہے، جہاد اللہ دے قرب دا ذریعہ ہے۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، رسول دی پوری زندگی ساڈے واسطے اللہ دے قریب ہون دا، اللہ دے قریب ہون دا، سجن بن دا ایک ذریعہ ہے۔ وابتغوا الیہ الوسیلہ۔ تے مینوں دسو یار او جڑے نمازاں پڑھن والے نمازی نے، غوث کتب ابدال کلندر نے، او انہاں دے کول پئیے تے پھر بھی رب دی قربت نصیب ہے۔ ہائے ہائے ہائے، پھر بھی رب دی قربت ہے، بولو نا۔ اللہ فرماندا پھر بھی میرے تک پہنچن دا وابتغوا الیہ الوسیلہ، اللہ فرماندا میرے تک پہنچن دا وسیلہ اختیار کرو۔ میں کیا مولا اور اللہ فرماندا ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی۔ فرمایا بھئی جڑے اپنیاں آوازاں نبی دے سامنے نیویاں رکھ دے نے، ہاں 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 ہاں، ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ، اللہ دے سامنے آوازاں نیویاں رکھ دے نے، مصطفیٰ دا ادب کر دے نے۔ اچھی آنکھوں نا مصطفیٰ دا۔ اچھا تقوی اللہ تو ڈرنا، اللہ فرماندا ہے ادب مصطفیٰ متقیاں دا سہرا ہے، ادب مصطفیٰ متقیاں دا سہرا ہے۔ اللہ فرماندا جڑا نبی دے سامنے آواز نیمی رکھے نا عند رسول اللہ، میں کہا کی اصواتہم اپنیاں آوازاں اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، اللہ فرماندا میں انہاں دا دل چن لیا ہے تقوی واسطے، تقوی واسطے۔ اللہ فرماندا میں انہاں دے دل تقوی واسطے چن لیا کے۔ سنو پھر اللہ دا قرآن سنو، پتہ لگ گیا مصطفیٰ دا ادب کرنا جڑا تقوی ہے، مصطفیٰ دا ادب کرنا تقوی۔ اللہ فرماندا فَأَمَّا مَنْ أَعْطَى وَاتَّقَى وَصَدَّقَ بِالْحُسْنَى فَسَنُيَسِّرُهُ
جن نے مال دیتا اللہ دے رستے وچ تے تقوی اختیار کیتا وصدق بالحسنی فرمایا انہیں نیکی دی تصدیق کیتی فسن یسرہ للیسرا فرمایا او دیاں آسانیاں دی اسی سہولت پیدا کر دیاں گے اے متقیاں دی شان اللہ قرآن وچ بیان پیا کردا ہے کنہ دی شان بیان پیا کردا ہے متقیاں دی پرہیزگاراں دی سلطان باہو رحمت اللہ علیہ فرماندے نے حسن دے کے تو ڈرنا رونا دھونا ہسن دے کے حیران لے آئی تے تینوں دتا کسے دلاسا پانی بچ پتا سا ہو سوڑی سامی بچ کسیٹن منگسی مالک دے تھوں قبر دا نقشہ مالک دے تھوں لیکھا منگسی تے باہو رتی کٹنا ماسا میں تقوی دے لفظ اللہ دا قرآن پیش کر کے میں تفسیر القرآن بالقرآن پہ کرنا تے حضرت غوث اعظم دے میں گل سنان لگا ہوں تقوی تے یہ جڑی سوڑی سامیاں بناندے نا قبر دے وچ قبراں کڈن والے بندیاں نوں پتہ ہے وہ جڑی وچ اگے کر کے لحد بنائی دی سلطان باہو رحمت اللہ نے تقوی دی تشریح کھچدے آکھیا بھی دسو بھی جدوں قبر وچ جانا اودے وچ بندہ پاسا بھی نہ پلٹ سکے انج بندہ وچ پھسا کے اتوں لا کے ٹیلاں تو مٹی پا کے سائڈاں تو بندے نوں اج سلطان باہو رحمت اللہ علیہ کہندے نے اج بھی رب تو تینوں ڈر نہیں لگدا وہ جڑی سوڑی سامی تے پاسا نہ بندہ پلٹ سکے مالک آکھے گا ہن لیکھا دے اوتھے لیکھا دینا ہوے گا ہائے ہائے سوڑی سامی وچ گسیٹن تے جتھے پلٹ نہ سکے پاسا مالک تے تو لیکھا منگسی مالک تے تو لیکھا منگسی مالک تے تو لیکھا
اوے باہو رتی کٹنا ماسا عمل مسقال ذرۃ خیر یرہ ومن یعمل مسقال ذرۃ شر یرہ. کیا کو سبحان اللہ. ذرہ برابر نہ نیکی نہ بدی ایسی نہیں ہوئے گی جو تم انسان نہ جان لوے. اللہ فرماندا ایک گل دا پتہ ہوئے گا. حضرت غوث اعظم رحمت اللہ علیہ آپ دی ذات ایک پاسے رہ گئی. آپ دے ابا جی تے اما جان بھی تقوی دا سمبل بن کے دنیا تے آئے. غوث اعظم رحمت اللہ علیہ حضرت عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دی 11ویں دا ختم دوان والے ہو, محبوب سبحانی پڑھن والے ہو, کتب ربانی شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دی وڈی 11ویں دیاں دیگاں لان والے ہو, بکرے ذبح کرن والے ہو, محفلاں سجان والے ہو, پروگرام کرن والے ہو. میں اللہ دا قرآن پڑھیا. رب کائنات نے فرمایا متقیوں نے روز حشر جنہ دا تعلق رہے گا, باقی تعلق ٹوٹ جان گے. بس ایک تعلق رہ جائے گا تقوی والا, زہد والا, اللہ تو ڈرن والا. انہاں لوکاں دا تعلق رہ جائے گا. حضرت محبوب سبحانی قطب ربانی دے ابا جان حضرت موسیٰ ابو صالح جنہاں نو جنگی دوست بھی آکھیا جاندا ہے. صدقے جاواں ابو موسیٰ ابو صالح جنگی دوست تقوی دے مسند تے منصب تے فائز نے, اعلیٰ درجے تے فائز نے. رب تو ڈردے نے, انہاں ڈردے نے, زارو قطار روندے نے. اللہ دی بارگاہ اندر عبادت کردے نے, ریاضت کردے نے, نوافل پڑھدے نے. ایک دن ایسا آیا دریائے دجلہ دے کنارے ترے جاندے نے. اچانک بھوک لگی سی. ریاضت دا ایک حصہ بھکھیاں رہنا, بھوک کٹنا. طبیعت آکھے کھانا چاہیے لیکن طبیعت دے خلاف چلنا, کھانا نہ کھانا, روزے رکھنا کھانا نہ کھانا, طبیعت دے خلاف چلنا. غوث اعظم رحمت اللہ علیہ دے ابا جی حضرت ابو صالح حضرت موسیٰ ابو صالح جنگی دوست بڑے دناں دی بھوک سی. ریاضت پہ کردے سن. ریاضت کردیاں دریائے دجلہ دے کنارے جاندے. بھوک بڑی لگی ہوئی یار. سیرت غوث اعظم دے اندر لکھیا ہے متقیاں دا امام جا رہا ہے, متقیاں دا پیر جا رہا ہے, بلکہ متقیاں دے پیراں دا پیر غوث اعظم دا ابا جان جا رہا ہے. ابا جان جا رہا ہے. میں اللہ دا قرآن پڑھدیاں آخری گل سیرت غوث اعظم دی بیان کردہ چلنا. جدو ایک سیب بڑا حشاش بشاش بڑا معروف واقعہ بیان کرنا بھی ضروری ہے سیرت غوث اعظم دے اندر. ابا جی دا تقوی بیان پیا کرنا. سیب تے نظر پئی, بندہ بھکھا ہوئے پیاسا ہوئے, بتقاضا بشریت سیب پکڑ کے کھا لے. جدو کھا لیا تے بعد چ ذہن چ گل آ گئی, بندیا تو سیب کھا لے, نہ پوچھیا نہ دسیا سیب کیدا ہوئے گا. اسی ترے جاندے ہوئے گلیاں وچ بازاراں وچ سانو کوئی شے مل جائے اسی جلدی نال او چیز چک لینے ہاں, اٹھا لینے ہاں. قیمتی ہوئے لکھاں کروڑاں دی چیز ہوئے اسی کہنے لبی شے خدا دی, اسی لے کے ٹر جانے. اسی کہنے اے جہان مٹا اگا اگلا کنے ڈٹھا لوگو جدو مر جانا ہے دنیا نو چھوڑ جانا ہے. روزے حشر ایک عمل دا حساب دینا ہے. غوث پاک دے ابا جی نے سوچیا ہن کی کراں, سیب کھا لیا ہے, اے دا سیب دا حساب دینا مشکل ہو جائے گا. مینوں نہیں پتہ کیڑا مالک ہے باغ دا, کدے باغ دا سیب ہے, ہن اے دا میں حساب کیویں دیواں گا. پاسے گئی جان شکنجے اندری تے جاؤں بلنے وچ گلا تیرا کبے اج رو محمدی ہوئے جے اج رمے تے منا. اچھا بدل کے تھلے رکھ کے نقشہ کھینچ دینا. اجنا لیت اے پاپ کمائے اج کتھے نی کتھے نی تیرے کر دے
ਭਰਾਵਾਂ ਦੇ ਹੱਕ ਖਾਣ ਵਾਲੇ ਔਲਾਦ ਵਾਸਤੇ ਡਕੈਤੀਆਂ ਚੋਰੀਆਂ ਸ਼ਰਾਬਾਂ ਜੂਏ ਸੂਦ ਸਾਰਾ ਕੁਝ ਹਲਾਲ ਹਰਾਮ ਮੇ ਕਰ ਦੇਣ ਵਾਲੇ ਜਿਨ੍ਹਾਂ ਲਈ ਤਾਂ ਓਏ ਪਾਪ ਕਮਾਏ ਅੱਜ ਕਿੱਥੇ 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 ਅੱਜ ਕਿੱਥੇ ਕੁੱਲੂ ਨਫਸਿਨ ਜ਼ਾਇਕਾਤੁਲ ਮੌਤ ਅੱਜ ਕਿੱਥੇ ਕਿੱਥੇ ਕੁੱਲੂ ਮਨ ਅਲੈਹਾ ਕਿੱਥੇ ਨੀ ਤੇਰੇ ਘਰ ਦੇ ਨਿਕਲੀ ਜਾਨ ਪਿਆਂ ਵਿੱਚ ਵੇੜੇ ਨਿਕਲੀ ਜਾਨ ਪਿਆਂ ਵਿੱਚ ਵੇੜੇ سکی اولاد نہیں کرتی جلدی کر لو کڈو ٹائم ہو گیا جلدی جنازے نو لیٹ نہیں کریدا قانون تے ہوئی ہے لیکن عاشق رسول نے شریعت دے عاشق نے نقشہ کھچیا انہیں آکھیا انہاں واسطے کردا رہے چوریاں ڈکیٹیاں سود جوا شراب ہر شے وردیاں پا کے روڈ تے گڈیاں روک روک کے جتھے جتھے تیرا دل کیتا میں سارے دی گل نہیں کردا رزق حلال کمان والے بھی نے میں انہاں نال مخاطبہ جڑے حرام دیاں کمائیاں کمان والے لوگ نے سکول دا شعبہ تعلیم دا شعبہ پولیس دا شعبہ وکالت دا شعبہ سیاست دا شعبہ ہر شعبے دے اندر ایک نمبر بھی موجود نے دو نمبر بھی موجود نہیں کریانے دا شعبہ منیاری دا کپڑے دا دکان ہوئے کوئی شعبہ ہوئے وہ کہندا انہاں واسطے کردہ رہے جس پھٹے دے بہ کے حلال حرام میں کی تئی وہ کہندا آج کہندے نے جلدی کرو انہوں کڈو تے وراثت دی تقسیم شروع ہو گئی غوث اعظم سرکار حضرت عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دے ابا جی نے ایک سیب کھادا سیب دا حساب دینا بندے پریشان ہو گیا غوث اعظم پریشان ہو گئے جدو پریشان ہو گئے پریشانی دے عالم اندر دریا دے کنارے چل دیاں مشہور واقعہ بیان کرنا ہے حصول برکت دے واسطے جدو ایک جگہ تے نظر جو پئی باغ دیاں شاخاں لہلے ہاندیاں سر سبز و شاداب دجلہ دے پانی نال پیاں کھیل دیاں نے سیباں نال شاخاں پریاں ہویاں نے ذہن نے قبول کر لیا اے ہوئی باغ ہے جدا سیب میں کھا لے باغ دے اندر گئے ایک بزرگ نورانی صورت والے بابا جی بیٹھے ہوئے نے جنہ دا نامی اسم گرامی حضرت عبداللہ سومئی سرکار مرکزی جامع مسجد اہل سنت و جماعت وچ بیٹھن والے ہو وڈی 11ویں دیاں محفلاں منان والے ہو نعرہ غوثیہ لان والے ہو غوث اعظم دے نعرے لان والے ہو 11ویں والے پیر نو منن والے ہو محبوب سبحانی دیاں دیگاں پکان والے ہو لنگر پکان والے ہو دسترخوان بچھان والے ہو میں دسنا چاہنا جدو عبداللہ سومئی بیٹھے نے کون عبداللہ سومئی حضرت غوث اعظم سرکار دے نانا جان بیٹھے ہوئے نے حضرت غوث اعظم سرکار دے نانا جان بیٹھے ہوئے نے محبوب سبحانی بیٹھے ہوئے نے قطب ربانی بیٹھے ہوئے نے شیخ عبدالقادر جیلانی دے نانا جان بیٹھے ہوئے نے عبداللہ سومی کو جا کے اندر نے بابا جی سیب کھا بیٹھا معافی مل جائے گی بابا جی سیب کھا بیٹھا معافی مل جائے گی عبداللہ سومی عبداللہ سومی حسینی سید بیٹھا ہے نظرہ چوک کے جدو ویکھیا آج دے اس پرفتن دور اندر سیب کھا کے معافیاں پہ منگ دے سیب کھا کے معافیاں میں منگ دے سیب کھا کے معافیاں پہ منگ دے ایک کوئی متقی بندہ ہے کوئی پرہیزگار بندہ ہے کوئی اللہ دا ولی بندہ ہے کوئی عابد بندہ ہے کوئی متقی بندہ
بندہ پرہیزگار بندہ نہیں تے ایتھے تے مربیاں دیاں مربے زمیناں کھا کے لوگ یہ تے ہڑپ کر کے ڈکار نہیں مار دے یہ کیڑا بندہ ہے جڑا سیب کھا کے آ کے یہ معافی پیا منگدا ہے بابا جی پہچان لیا اللہ دا ولی سی سید زادہ سی خون رسول سی آکھیا سیب دی معافی مل جائے گی پر 12 سال باغ دا مالی بن کے رہنا پے گا باغ دا مالی بن کے رہنا پے گا ایتھے گوڈیاں کرنیاں پہن گیاں ایتھے باغ دا مالی بن کے نگہبان بن کے رہنا پے گا 12 سال سوچ لے ایتھے خدمت کریں گا میں دسنا چاہنا رزق حلال دا چنڈا لے کے غوث اعظم دا نانا کھلوتا ہویا ہے رزق حرام تو بچن دی ترغیب پیا دیندا ہے رزق حلال دیاں گلاں پیا کردا ہے رزق حرام تو بچن دی ترغیب پیا دیندا ہے 11ویں دیاں دیگاں پکان والےو میرے غوث دے نانا جان دی تعلیمات وے کہ رزق حلال کھایا کرو رزق حرام تو بچیا کرو آکھیا بابا جی 12 سال کہ میں تھے نوکری دے لے ماں پھر معافی مل جائے گی فرمایا پہلے 12 سال نوکری دے پھر اگلی گل پھر دساں مرد ملے درد نہ چھوڑے جمعۃ المبارک دے اجتماع تے دور دراز علاقیاں تو مرکزی جامع مسجد جان والے جنہاں نوں میں بائی فیس جاننا او بھی جڑے اس محلے دے لوگاں تو بھی پہلے آ کے بہندے نے میں انہاں نوں خوش آمدید آکھنا اس مسجد دی رونق نوں دوبالا کر دیو جمعۃ المبارک دے اجتماع نوں دوبالا کر دیو کوشش کریا کرو جدوں اس مسجد دے اندر کوئی محفل ہوے جڑے آنڈی گوانڈی بیٹھے ہو محلے دے لوگ دور والے تے آندے ہو کافی ساری تعداد دے اندر مسجد دی رونق نوں دوبالا کریا کرو مینوں خوشی ہوندی ہے جدوں میں پہلا جمعہ پڑھایا سی نا تے اے ساڈے دوست نے اتفاق انہاں دا نام ہے تے 2-3 رانا صاحب سی تے 2-4 اور بندے سی میں ہن پچھلے جمعے تے 10 منٹ تھوڑا جا لیٹ ہویا تے حال پورا فل ہی سی تقریباً اج بھی میں کوئی بندے 70-80-90 تو زیادہ اوپر بندے بیٹھے سی مسجد دے اندر مسجد دا مجمع ویکھ کے خطیب دا مسجد وچ آن نوں دل کردا ہے بولو مسجد وچ 1 بجے پورا خطاب انشاءاللہ شروع ہو جاندا ربیع الاول دی مصروفیات رہیاں 5-10 منٹ کتے لیٹ بھی ہو گیا اے ساڈے بزرگ خوشبو پہ سڑدے نے انہاں نے نعرہ مروایا تے کہ ایتھے کا کے لیٹ ہو گئے ہو میں کہا جے اینے تیز ہوندے تے انتظامیہ ہن مینوں کان وچ پیغام تے نہ دیندی بھی شاہ جی اسی اے جڑا جمعہ آ رہا بڑی 11ویں دی محفل کرانی ہے انہاں کے ہاتھ بن کے آکھو بھی محفل وچ آ جا کرو بولو نا یہ مطلب یہی ہوندہ نا ہاتھ بننا ہی ہے نا پھر مسجد دی رونق نوں دوبالا کریا کرو اسی تواڈے واسطے محفل دا انتظام کرنے ہاں لنگر دا انتظام کرنے ہاں میں تے لاریب کتاب اپنے اگے رکھ کے لفظ تقویٰ تے قرآن پڑھیا ساڈے کچھ دوست فرمائش کردے نے جی کوئی ایک غوث پاک دا واقعہ تے سنا دینا سی میں تواڈے ذوق واسطے ایک واقعہ شروع کیتا وہ بھی ہن پورا نہیں ہونا وقت ہونا والا تے میں تانوں ترغیب پیا دینا اے جڑا ہن جمعہ آ رہا ہے اس جمعے تے اپنی اس مسجد چ محفل پا کے اگلا جمعہ اس جمعے تو اگلا جمعہ میری جمعے والے دن ملاقات ہوندی نا ساڈی دعا سلام ایتھے منبر تے دوران تقریر ہی ہو جاندی اس تو بعد میں بھی چلا جانا یہ بھی مصروف لوگ نے میں بھی مصروف ہاں ایتھے بیٹھے دعا سلام ہو جاندی ساری کئیاں نال نظراں نال ہو جاندی کئیاں نال ہاتھ ملا کے ہو جاندی کئیاں نال جفی پا کے ہو جاندی کیوں رانا صاحب بیٹھے ہو اے میرا خطیبانہ ایک انداز رنگ ہے میں کوئی نہ طنز کرنا نہ کوئی کسی نو اپنا اپنا ذوق ہے کوئی سب تو پہلے آ کے مل لیندے نے کوئی جاندیاں مل لیندے نے کوئی بیٹھیاں کسی طریقے نال مل لیندے نے
पर जदों कोई इस मस्जिद के अंदर महफिल होवे जेडे लोग ए हुण बच्चा मेरे सामने अचानक आ गया, ये धनौले तो आके बच्चा बैठा है, ये कदी ना भुल्यो इस मस्जिद का जिहड़ा मजमा है ना फैसलाबाद के मुख्तलिफ इलाकों जो आके जुमे ते इकट्ठा हुंदा है। जदों महफिल का वक्त हुंदा है तो फिर महफिल च बंदे थोड़े हुंदे ने। मैं तो खैर पिछली महफिल से भी नहीं सोच, पिछली महफिल से मेरा अपनी एक मसरूफियत सी और महाफिल का सिलसिला इस जुमे तो बाद अगला जुमा यानी 15 दिन अजे रहिंदे ने महफिल वास्ते। ये जो लफ्ज़ तकवा तो मैं खिताब किया ना, मतलब ही है भी अल्लाह तो डरना। मैं कुछ जुमलियां में लफ्ज़ अपना तशरीह कर गया था भी जो बंदा अल्लाह तो डरेगा जाहिर गल है रिश्तेदारां के हुकूक भी पूरे करेगा, पड़ोसियों के हुकूक भी पूरे करेगा, नमाजियां के हुकूक भी पूरे करेगा, अपने इमाम के हुकूक भी पूरे करेगा, खतीब के हुकूक भी पूरे करेगा, खादिम के हुकूक भी पूरे करेगा, मस्जिद की कमेटी के हुकूक भी पूरे करेगा, इस मस्जिद का हक भी पूरा करेगा, इस मस्जिद के मदरसे का हक भी बोलो ना हक पूरा करेगा। उत्थे ते एक सेब की गल सी, वो गल विच ही रह गई, अगले जुमे मैं सुनावांगा, वक्त भी हो गया क्योंकि मेरी हुण जिम्मेदारी लग गई जी इस गल ते थोड़ी जी वक्त लाना है इस वास्ते भी महफिल ते मस्जिद नूं भरना है, महफिल ते मस्जिद नूं बोलो तो यार जेडे कहंदे ने असीं कोशिश करांगे, सिर्फ कोशिश ते हथ खड़े करो जरा माशाअल्लाह। मैं वादा तो नहीं लिया ना, मैं कोशिश की गल ही आखी भी कोशिश करनी है। जो कोशिश करनी है कल्ले ही ना आ जाया करो जुमे ते भी एक दो बंदियां नूं नाल होर भी कान च दस्या करो भी भाई जी आओ डी टैप वाली वड्डी मस्जिद चलीए जुमा पढ़न, उत्थे बदर शाह खिताब करना आंदा है। एडा भी लाइट ना ले लिया करो यार, मैनू मैं मान लिया तुसीं 50-50 हज़ार वाले खतीब सुनते हो तो घट असी भी कोई नहीं, सानू भी इंजी लोग सददे ने। बहरहाल मैं हुण इत्थे आखां भी टैक्स वाले बंदे मेरे पिछे लग जाण ते एडा लाइट ना ले लिया करो तुसां, मतलब अपने आंढियां गुआंढियां नूं जे तुहानूं मधौला साहब ने खतीब लिया दिता तो 2-2 4-4 बंदे तो राणा साहब भी बैठे ने भाई कमेटी वाले भी नाराज़ ना हो जाओ भी एक दा नाम लिया कुछ हाले कमेटी के बंदे मेरे नाल अजे कुछ दा तारफ हो रहा कुछ दा होया नहीं, क्योंकि मेरे कोल भी इन्ना की वक्त हुंदा मैं आया तो चला गया, तुसां भी लोग मसरूफ लोग शहरां दे लोग ते वक्त भी हो गया। तुसां मस्जिद विच यार रज के आया करो, बड़े ज़ौक वाले लोग मुहब्बत वाले लोग जेडे आसे पासे के इलाकों के लोग ने जिवें जुमे ते आंदे हो महफिल भी कोशिश करया करो, जरूरी नहीं भी मेरा खिताब होवे तो फिर ही इस मस्जिद आना है, जिवें सफ़र करके आउंदे हो कोई महफिल भी होवे तो कोशिश करो मस्जिद में आया करो। जुमे ते तुसां आंदे ही हो ते जेडे लोग जुमे की सिर्फ जमात वेले उन्होंने कसम खाधी है ना वो भी कोशिश करया करो भी थोड़ा जा 5-10 मिनट 20 मिनट बहुता टाइम नहीं तो पहले आया करो ताकि कुछ ना कुछ देखो ना ये जी असी तरबीयत करनी है वो भी तो लोगों को करनी है ना, तो लोग आएंगे नमाज वेले तो फिर वो तरबीयत तो रह जाएंगे। गौसे आजम सरकार दे तकवा दा आलम सी, एक सेब खादा तो रिज़ के हलाल ते फोकस रखते हुए सरकार बाग दे विच टुर गए जाके माफ़ी पे मंगते ने, 12 साल उन्हें आख्या इत्थे माली बन के रहना है और माली दा कम पानी लाना पारे पारे मशका पावे मस्जिद इंतजामिया वास्ते तुहाडी नज़र प्या करना है, तुहाडा काम है होका लाई जाना, मेरा काम है होका लाई जाना, किसी ते जबर नहीं। ला इकराहा फिद्दीन, दीन जबर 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 ला इकराहा फिद्दीन। आउण लग्या कह दिया करो आओ पुत्र नमाज पढ़न चलिए, रिश्तेदारां नूं सज्जणां नूं महल्लेदारां नूं होका लाना तुहाडा फर्ज है, होका लाना ला इकराहा फिद्दीन, दीन जबर नहीं। माली दा कमे ओए पानी पौना पानी लाना पानी लाना ओए बारी बारी मशका ओए बारी बारी मशका बनो जुमे के इज्तिमा वास्ते भी महाफिल का सिलसिला हो खास चंदा इकट्ठा करने का सिलसिला हो मस्जिद वक्त ना लाया करो। मेरे खिताब के कुछ हिस्से होंगे ने, इब्तिदा में मैं कुरान पढ़ना, विच हदीस पढ़ना, एंड ते मैं कोई ना कोई तुहाडी चुस्की वास्ते एक अद्धा वाक़या पढ़ना होंदा वो पिछे रह गया। अगला जुमा भी वड्डे 11वीं वाले पीर की गल होएगी, पर इंशाअल्लाह 1 बजे जेडे अज लेट आए ने उन्हां वास्ते भी मैं बार बार नहीं ना कहंदा चंगा लगदा, जुमे ते तुसीं जल्दी आ जांदे हो माशाअल्लाह, लेकिन हौसला अफजाई वास्ते कहना भी 1-1 2 बंदियां नूं दावत दे के आया करो। जुमे ते भी कोई महफिल होवे तां भी
पैगाम दिया करो। सोशल मीडिया का दौर है, फेसबुक ते, यूट्यूब ते, ट्विटर ते, अपना इंस्टाग्राम ते, जिथे जिथे तुहाडा हाथ पवे पैना फ्लैक्स अपना फ्लैक्स वगैरह महफिल दियां जड़ियां ने उन्होंने शेयर करया करो ते मस्जिद की रौनक नूं दुबाला करो। मस्जिदां बंदियां नाल सजदियां ने, मस्जिदां मैं खिताब के इब्तिदा में कुरान की आयत भी कोट की सी। तकवा नूं फोकस रखते हैं कि वतावनु अलल बिर्रि वत्तकवा, वतावनु अलल बिर्रि वत्तकवा। तकवा ते नेकी दे कम्मां च फिर कहंदे नेकी तकवा अल्लाह तो डरना, इस काम में एक दूजे की मदद करया करो, मोढे नाल मोढा लाया करो। किते नेकी दा काम होवे ये ना वेख्या करो कि नेकी दा झंडा लैके कौन खलोता है, ये वेख्या करो कि नेकी दा काम में नाल मोढे नाल मोढा ला के खलो जाया। अल्लाह सानू सारियां नू अमल करने की तौफीक अता फरमाए। वमा अलैना इल्लल बलाग।